فرمایا جی میں بکری دا کھیر ڈوو تھنے وچوں نکل ونجے تے ول کوشش کرو دوبارہ اے کھیر تھنا وچ چلا ونجے اے ناممکن نہیں تھی سکدا ڈودا ہویا کھیر واپس نہیں ویندا جیڑا میرا امتی میرا غلام سچے دل نال معافی چا منگے ول گناہ والے پاسے نہیں جی میں ڈودا ہویا کھیر واپس نہیں آندا کھانا دے وچ نبی صحیح ارشاد بیٹے فرمے دے اس آیت کریمہ دی تفسیر بیٹے فرمے دے معاذ بن جبل نبی دا غلام سندا بیٹھے آدھے آقا یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم توبہ نصوص کے گوا دن صحیح فرمایا جرا صدق دل نال سچے دل نال معافی جا منگے اللہ راضی تھی بوندے ول انسان دا ارادہ نہیں تھی دا غلط کاری دو بارگاہ گئے مصطفیٰ وچ غلام ہے آدھے آقا میرے گھڑ گناہ تھی ویندے گناہ کیرا تھی ویندے میں زنا دا عادی بن گیا مجرم بن گیا دعا فرماؤ اللہ ہی بدکاری تو بد فعل تو میں محفوظ فرماوے صحیح فرمایا غلامہ ایک نسخہ دسیدہ ایدو تے عمل کر اللہ راضی تھی بوزی غلام عرض کی دے آقا کیرا نسخہ ہے صحیح فرمایا جھوٹ نہ بولا صحیح فرمایا غلامہ جھوٹ نہ بولا کر جوان دے دل خیال ہے دل و دماغ جگا رہیے میں کریم دی بارگاہ کچھ سوال کیتے صحیح کچھ جواب دیتے پر دل میں ارادہ اللہ دے نبی نے سچ فرمائے پر وہ نبی دا غلام جو حبدار جو نبی دے فرمان دے عمل کرن والا دل خیال ہے صحیح فرمایا سچ علایا کر جھوٹ نہ بولا کر جوان گھر چلا گئے وقت گزرتا رہیے آخر جوانی آئی مسلمانوں دل خیال ہے نفس امارہ نے مجبور کیتے شیطان نے وسوسہ سکے گناہ کر ایدے جو لطف آئی ایدے وچ مزائی مسلمانوں جنا جوان گناہ دا ارادہ کیتے اد حضور دی بارگاہ جوے ساتھ سجنوں ذرا توجہ کرو میں آدھرہ دا بندہ دے اے کر گنا او کر گنا فل معافی مانگ انسان بندیا زندگی دا پتہ کہنی مادر دا حسرت دل دی اور نہیں مردی پر بندہ پہلے مروے دے اندے سب آمال اگو آدن جرے ای دنیا دے کروے دے ای عملانی نئے تار دے وچ کوئی بڑھوے دے کوئی تروے دے اے بازی منصف قسمت دی کوئی جدوے دے کوئی حروے دے عرض پیا کرے دا نبی دے غلاموں گھر بچ گئے جوان کو ارادہ تھے گناہ کرا آدھے نبی دی بارگاہ میں جو حاضر تھی انہیں صحیح فرمائے جھوٹ نہ بولا کر سچ لایا کر اگر آقا گناہ نہیں کیتا اتا جانی جان نبیین اللہ دے پاک نبیین اے جان دل قربان بنیا کیا موڑی کھیسان کیا جواب نے سان جوانا دے اگر جھوٹ بڑے دا نمی بچدا ہوں تو بہتر ہے صحیح جو حکم فرمائے عمل کرنا مدن آخر سونی تھی پوے اور میرا سجرہ تو نال سن قریب جگانی دل خیال ہے کب کبھی تاری تھئیے نبی فرمیدن انتائب و حبیب اللہ پوری کائنات سروے کر کے دیکھو کتابہ نہ مطالعہ کر کے دیکھو کائنات جنو حبیب بیادریج حبیب کہنی ایک اللہ دے نبی رب دے حبیب سونے نبی فرمایا جرا گناہ کر کے معافی جمنگے وہ بھی رب دا حبیب انوے دے انتائب و حبیب اللہ اگر غصے کو بیمان والا رب دا محبوب بن سکدے تا مسلمانوں گناہ تو بچن والا بھی رب دا محبوب بن سکدے قرآن دے